پہلا وین حسین لڈھی کی تے بی بی آدھی آنکھ کھول شام دا بزار نہیں بابا اے زندان پہلا وین کر گیا دیئے بابا شامی آدھی آدھی آتکیے لین دیا میں مٹی دے سمدی رہی وین کر کے روان علی لوگوں دوجہ وین کر گیا دیئے بابا شامی آدھی آدھی آنوے کپڑے پہن دیئے میڈا وہ لباس ہے جیندے دامنوں بھا لگی ہوئی مادم کرتا دے مذہب اچھ جائے دے تری جوین کر گیا دیئے بابا میڈے سار دے وال چٹے ہو گئے والا دیئے بابا میڈیا ہڈیاں ہی پانی ہو گئی البابیا کہ تفصیل نال دساؤ کی میں ودی نپ دیئے اتھائی بند پڑ دیوں دین باوے خادم حسین شاہ چکتھ دیا لے اوپر میں دین پیو جو پچھے بی بی آدھی کیڑی کیڑی گلد سار رخصار گواہی ندھی تے دی دے تے جڑے شامی آزلام کمائے پہلے دور لٹ لے نہیں تو تھکی ہے آخری فکرہ تریاں جھولیاں تک پہنچا ٹوڑ گئی حسین لدھی فرمایا باکر جی بابا اچھی جے جات چڑھوائیں لوگاں آنکھ میں دی پھپی مر گئی ہے ممبر دی قسم ہی اگل روائیں دی ہے باکر اچھی جے جات چڑھے آئے واپس آئے آدھے بابا نہ روہا میں موت دسائنا لوگ حسدے ودیر ممبر دی قسم سڑوائے سیاں تے سوائن تے ہائے نہ نکلی وات ماتمیوں ممبر دی قسم جڑوے لے حسین دی دھید جنازہ چاون لگے سجاد فرمائے باکر آگلی جوان بانے آئے تو میں لوں پر چاوے میں تینوں پر جیزا آدھے بابا دسا وین کیویں کرین دین پہلا وین سجاد پتر باکر دا شروع ہوئے دو جا وین میرے امام دا سجاد فرمائے باکر تیری پھپی دے وڈی ارمان شام دی عورتے جیندا سامنے گھر رہی رکی نہیں جلدی نال بہ رہی ہے آدھی سجاد روندہ کیوں ہے سیادہ دا میری بھیڑ مر گئی ہے پہلے آئیے لیا لیوں کلی آئی نال تری اور تر لائیس یزید محل چاہیے جدا ماتم شروع ہے کمی نہ اٹھے آدھے کیوں روندیوں آدھی انہیانی آنا آگے حسین لے پتر مرد رہے ہونو دیا دھیا ہی مرن لگ گئی ماتم کرتے دے مذہب چھے دے تھکا بیٹھے تیرا اپنا نصیب چٹی داڑی علی بزرگوں فرمائے آدھے ونیو سجاد نو آکھو میں پانی بھیجوائنا میں کفانی بھیجوائنا اور تا واپس آئین گلی اچھنے اور زندان جایا بیٹھے تے بھیند سر جھولی اچھ پا کے وین بیٹھا کریں دا جوڑ تا کے نرو یزید کفانی دین دائی نل پانی دین دائی ماتمیو میری سین دا میاں تا حال گے بی بی رو رو کیا دیے نامنگ پانی سجاد بھرا تے ناس گریاں دیوائے